بکری علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہی فی هذه الساعة وفی کل ساعة ولیوں و حفظہ قائد و ناصرہ دلیلوں و انن حطات اس کے نحو رزقات آوتمت اہو فیہا طویلہ یا رب محمد و آل محمد وعجل فرجہم الہی عظیم ذکرنو عبادت شمار فرما جمی مومنین و مومنات دا مالک اللہ کی قدم عبادت شمار فرما بانیان مجلس دے مال رزق عزت آبروچ برکت عطا فرما مالک اللہ مرحومین دے درجات بلند فرما بیمار مومنین کو صحت کلی عطا فرما بے اولاد مومنین کو مالک اللہ نرینہ اولاد عطا فرما پر آشوب زمانہ پر فتن دور دے وچ مالک اللہ حل شریف دا عزت و پردہ محفوظ فرما وارث حقیقی امام برحق دے ظہور تعجیل فرما وارث دی زیارت و معرفت و مشرف فرما گناہگار ہیں تو کریم محتاج دعا ہیں انہاں دی عزت و عظمت دوا سے جنہاں دے صدقے کائنات بنائی ہے دعائیں مستجاب فرما ربنا تقبل منا وانک انت السمیع العلیم ربا صلی علی محمد و آل محمد واجل فرجہم تمام دعائیں دی قبولیت واسے مل کے با آواز بلند صلوات پڑھو اللہم صلی علی محمد و آل محمد بندہ حقیر دی بالکل ہی پہلی نوکری تھوڑے اس ایریے دے وچ عزاداران دے مقدس چہران یا زیارت نصیب وچ بادشاہ امام حسین دے دور دے مسافر مدہ ہیں بادشاہ حسین دے سانگے مہمان ہیں عزادار ڈھیر سارے بیٹھے ہو اگر ناراض نہ ہو وہ تو ہی کی قدم تو آگاں لگے ہو پیچھا کافی عزادار بیٹھے ہو تاکہ مجلس عزاد ایک ماحول بن بس مہربانی بھی مولا تاری زندگی دراز بسم اللہ نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا علی علیہ السلام حسینیت زندہ باد یزیدیت مردباد پاک سیدہ دے دشمنت لعنت بے شمار برعظمت سیدہ مل کے با آواز بلند صلوات اللہم صلی علی محمد یا علی ادرکن فی سبیل اللہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات اللہم صلی علی محمد و آل محمد الحمدللہ رب العالمین الصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین صلوات اللہم صلی علی محمد و آل محمد وعلى سيدة الجليلة المخدومة محرومة تس شہر دا پاند بازار دے وچ تے کتا مشکل نال عبورے میں صدق ونیا واقم شہر کنا اجاں بھین میری بہت دور نوکران دے پاس دے کے آدھا بیٹھے ہیرا تسیان نسی لبھدارا بیا جنگلاں وچ مجبور کروں آپ اندازہ
اوندے ہمت دا تساں مرد تے او جتاں بھی آئی میری سین بھراؤ دا وین سنائے خراسان دا منہ پھر گیا ہے اچھا وین کر کے آدھی ودیے نہ ٹر سکدی بہوں تھک پئیاں تے کر مدد ویر رضائے و مدینہ کا صفا رجا مر گئی ہے نہیں لبھدا ٹران دا رائے آدھی ودیے نہیں رات رک دی میریا تلیاں جو ساوا دے پتھا آر گواہے جے جیدہ بھین کون مل سکدا چاہدے وے کبار الحمدللہ جے جیدہ بھین کون مل سکدا چاہدے وے کبار الحمدللہ ہر عزادار دی اکبر نام روانا لیو بھرا دی مک گئی نمک تبھین دے سفر موسیٰ دے گھر مہمان آتھائیے 17 دی قیامت دی آئی دیہاؤ دیوس دی عورت جند نال 4 سال دی بچی ہے جدہ میری سین تے نگاہ پئیے اس لوگاں دے سفید کپڑے ڈٹھے نیش ماں دے پاس دے کیا دیئے اماں مرے رضا لوگ پاوین چٹے کپڑے آدھیے یا موسیٰ مومن نہیں یا رضا دی موت جھوٹ الحمدللہ تیر ہوا جڑا کمان چ نکل گیا جیویں جو میری سین بیٹھی آئی رونا لے تلیاں ٹیک کے اٹھیے خراسان دو منہ کر کے آدھی بیٹھیے جے خبر ہوں دی وہ تقدیر میں کون نہیں جیدہ ویر ملے دی میں موت حیات دے مالک دی یا ہکا منہ آت کریں دی اللہ لعنت اللہ احباب عالم